الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا قال الله تبارك وتعالى في مقام آخر لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت ذوق شوق درود و سلام اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم وصلی علیہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور العينين حمد و ثنا دے بعد نہایتی واجب الاحترام واجب القدر دور دراز آئے ہوئے مہمانان گرامی اور سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے عاشقو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ سلام دا جواب دینا واجب ہے سلام کیتا ہے تو مینو جواب نہیں ملیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ بعد السلام بندہ نہ چیز نے آپ احبابہ دے سامنے اللہ جل جلالہ و اما نوالہ دی لارے بے عیب کتاب قرآن مجید فرقان حمید بچوں دو مقام تو کچھ حصہ آپ احبابہ دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا
حق تبارک و تعالی دی بارگاہ وچ دعا ہے مالک اس بندہ نہ چیز دے دل دماغ زبان تے کلمت الحق جاری فرمائے۔ حق تبارک و تعالی مینوں توانوں سن کے عمل دی توفیق نصیب فرمائے۔ آمین۔ ماشاءاللہ آج دا یہ سونا دیاں پروگرام جناب محترم محمد ممتاز حسین صاحب، محمد اعجاز حسین صاحب، محمد فیاض حسین صاحب و دیگر انہاں دے محبی اور انہاں دے نال اہتمامات کرن والے انتظامیہ جنہاں نے اج دا یہ سونا جیاں پروگرام سجایا ترتیب دیتا، مینوں توانوں حضور دے میلاد وچ آن دی دعوت دتی اور رب تبارک و تعالی نے مینوں توانوں سرکار دے میلاد وچ آن دی توفیق بخشی۔ الحمدللہ ثم الحمدللہ میں اور تسی اج سرکار علیہ السلام دا ذکر خیر کر بھی رہے ہیں، ذکر خیر سن بھی رہے ہیں۔ رب تبارک و تعالی آپ ساریاں دی یہ حاضری اپنی بارگاہ ربوبیت وچ قبول فرمائے۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دے غلاموں تقریباً 2 گھنٹے مینوں بھی ہو گئے نے، میں حاضر ہو گیا سی، لیکن میں محسوس کردہ رہا کہ محفل دے اندر بہن والے حضور دے غلام و حضور دے عاشق اج کافی سستی دا مظاہرہ کر کے تے سرکاراں دا ذکر خیر سن رہے ہیں۔ میرے نبی دے غلاموں اے لمحے اے وقت اے گھڑیاں بڑیاں بابرکت گھڑیاں نے، بڑیاں عظمت و شان والیاں گھڑیاں نے، تے جنہ وقت حضور دے میلاد وچ اسی بیٹھے ہاں، اور رب دی ذات پاک نے کرامن کاتبین جڑے ہر ایک دے مقرر کیتے نے، انہاں وچوں جڑا نیکیاں لکھن والا ہے نا، اے نیکیاں لکھن وچ مصروف ہے، تے جنی دیر بیٹھاں گے نیکیاں لبدیاں رہ رہے ہیں۔ پھر میرے نبی دے غلاموں حضور دا میلاد ہوئے، آن والے بین والے سنن والے کرن والے سرکار دے عاشق ہوں، حضور دے غلام ہوں، تے پھر محفل وچ کھڑکا دڑکا نہ ہوئے، اے آپس وچ گلاں ٹکراندیاں تے ہیں ملدیاں نہیں، کہ حضور دے غلام ہوں تے دل دے اندر جذبہ نہ ہوئے، محبت اور عشق محسوس نہ ہوئے۔ میں نو پتہ ہے ویکھو نا 11 بج گئے نے، اے ہے محبت دی علامت، محبت ہے تے سرکار دے میلاد وچ حضور دے ذکر خیر وچ بیٹھے ہیں۔ انشاءاللہ باقی جڑی ہلکی ملکی سستی ہے اللہ دے فضل و کرم نال آہونے انشاءاللہ توڑی سستی میں دور کرانگا۔ تسی دوست احباب محبت ذوق شوق دا مظاہرہ کیتا، انشاءاللہ ناچیز توڑا سینہ مدینہ بڑھا کے جاوے گا۔ نہیں آواز نہیں آئی، شروع اللہ کے آخر تک میں نو سبحان اللہ دی آواز دے ہوتے اپنی گفتگو دا آغاز کرا۔ اتھے والیم رکھیا تے انشاءاللہ گھنٹے 1.5 بج تقریر ختم کر دیاں گے۔ جے تسی سست ہو گئے تے پھر 3 بھی بج سکدے نے تے صبح دے 5 بھی بج سکدے نے۔ فالحاظہ احباب کے گزارش نہیں ہے، گھنٹہ 1.5 اپا انشاءاللہ رل مل کے ذکر خیر کرنا بھی ہے تے سننا بھی ہے۔ جتھے میں کرانگا جتھے پھر توانوں آکھاں گا میرے نال مل کے تسی بھی کرنے، ہون ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ کیا بات ہے انشاءاللہ العزیز۔ میں مہماناں تے پوری امید نال ایک گل کہہ رہا ہاں،
انشاءاللہ ابتدا تو لگ کے انتہا تک کر پوری محفل دا ذوق میں رہے گا. ایک باری پھر کہہ دے سبحان اللہ. لو بھئی تیار ہو گئے ہو, گفتگو دا آغاز کریے, بولو سبحان اللہ. نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دے غلاموں, کائنات دا رب, پوری کائنات دا پیار حضور دے قدمین شریفین تو نچھاور کر دیا ہونا. رب دی ذات پاک نے فرمایا کہ اے ودھا دے چہرے والے آ, واللیل دیاں زلفاں والے آ, تاہا دے تاج والے آ, یاسین دے شہرے والے آ, علم نشرہ دے سینے والے آ, اِنَّا اَعْطَيْنَا کَلْ کوثر. اللہ فرماتا ہے محبوب اساں تو انو کوثر عطا فرما دیتی ہے. ٹلے ہو گئے. فرمایا اساں تو انو کوثر عطا فرما دیتی ہے. اے نہیں فرمایا کہ محبوب کل قیامت دا دن ہوئے گا, محشر دا میدان سنجے گا, تے اسی توانو کوثر عطا فرماواں گے. نانا رب دی ذات پاک نے اعطینا ماضی دا صیغہ استعمال فرما کے خالق ذوالجلال نے فرمایا اساں توانو کوثر عطا کرنی نہیں بلکہ چروکنی توانو کوثر عطا فرما دیتی. اگلا جملہ بڑا بہترین اور دل دی تختی دے لکھن والے جملے دینے لگا. رب دی ذات پاک نے جو تو کوثر دا ذکر کیتا نا, تے اے نہیں فرمایا اعطینا النبیہ کہ نبی اشد انو کوثر عطا فرما دیتی ہے. اے نہیں فرمایا اعطینا الرسولہ کہ رسول اشد انو کوثر عطا فرما دیتی ہے. کہ کدرے کوئی ملوانا بھولے کے دا دروازہ کھول کے تے عوام نو گمراہ نہ کردہ پھرے کہ رب دی ذات پاک نے آتین النبی دا ذکر کیتا ہے. فالحاظہ باقی نبیوں بھی اللہ نے کوثر عطا کیتی ہوئے گی. رب دی ذات پاک نے آتین الرسول دا ذکر کیتا ہے. باقی رسولوں بھی اس مالک ذوالجلال نے کوثر عطا کیتی ہوئے گی. نانا اس رب دی ذات پاک نے جدو کوثر کا ذکر کیتا, رب نے نہ نبی فرمایا, رب دی ذات پاک نے نہ رسول فرمایا. رب تبارک و تعالی دی ذات پاک نے فرمایا محبوب اساں دین والے ہیں تو لین والا ہے. ضمیر مخاطب دی فرما کے اللہ نے فرمایا اسی دین والے ہیں, اسی دین والے ہیں تو لین والا ہے. اور اسی جڑی کوثر کا عطا کیتی ہے ایک کوثر رسول ہون دے بنیاد تے نہیں دیتی, ایک کوثر دونوں ایسا نبی ہون دے بنیاد تے نہیں دیتی, بلکہ ایک کوثر ایسا عطا کیتی ہے اسی محبات تو ساڈا حبیب ہے. سبحان اللہ. اسی محبات ساڈا حبیب ہے تاں اساں ایک کوثر تانوں عطا فرما دیتی ہے. کوثر تاں عطا کیتی ہے, نہ نبی ہون دی بنیاد تے دیتی ہے, نہ رسول ہون دی بنیاد تے دیتی ہے. کوثر تاں ملی ہے اسی محباں تے تو ساڈا حبیب ہے. میرے نبی دے غلاموں آؤ میں ہوں عرض کرا کوثر ہے کی چیز. علامہ امام فخر الدین رازی رحمت اللہ تعالیٰ علیہ اپنی تفسیر مفاتیح الغیب کے اندر کوثر دے 15 اقوال بیان کر دے رہے. میں ہوں 15 اقوالاں وچوں کوثر دا پہلا معنی پہلا قول عرض کرن لگا. تسی سبحان اللہ انی اونچی آواز نہ لاکھو کہ میں پہلے گیر چوں گڈی کٹ کے پنجویں گیر وچ پا کے تے تانوں مدینے پاک والا چلا. سبحان اللہ. ہاتھ چوک کے بولو سبحان اللہ. سبحان اللہ. عزیزان گرامی توجہ فرما, اللہ وحدہ لا شریک امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے غلام حضرت سیدنا امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ
اپنی کتاب تفسیر مفاتیح الغیب دے اندر کوثر دے 15 اقوال بیان کر دیا ہویا آپ پہلا معنی بیان کر دینے آپ فرمو دینے کوثر تو مراد فضائل کثیرہ فضائل کثیرہ فضائل کثیرہ رب تبارک و تعالیٰ دی ذات پاک نے فرمایا اِنَّا اعطینا کل کوثر اللہ نے فرمایا محبوبہ اساتانو فضائل کثیرہ عطا فرما دیتا ہے اساتانو فضائل کثیرہ عطا فرما دیتا ہے میرے نبی امام الانبیاء دے غلام رب تبارک و تعالیٰ دی ذات پاک نے فرمایا اساں اس کائنات کو بنایا اس جہان کو بنایا اس جہان دے نظام کو پھر سجایا سجا کے اس جہان دے اندر اساں مخلوقات کو پیدا فرمایا مخلوقات دے انعامات دی بارش کی تھی رب وحدہ لا شریک نے فرمایا کل کائنات کو بنایا پر کل کائنات نالو سب نالو اونچیاں شان محبوب اساں تانوں عطا کر دتیاں نے کل دیا کل شانہ افضل دیا اساتانو شانہ عطا کر دتیاں نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلامو حضرت سیدنا آدم علیہ السلام دنیا دے تشریف لے کے آئے اللہ نے شانہ عطا فرمایا حضرت ابراہیم علیہ السلام دنیا دے تشریف لے کے آئے اللہ نے شانہ عطا فرمایا حضرت موسیٰ کلیم اللہ پیغمبر تشریف لے کے آئے رب دی ذات پاک نے شانہ عطا فرمایا اللہ وحدہ لا شریک دی ذات پاک نے حضرت سیدنا عیسیٰ اللہ پیغمبر کو مبعوث فرمایا رب دی ذات پاک نے شان عطا فرمایا حضرت سیدنا نوح علیہ السلام دنیا دے تشریف لے کے آئے رب تبارک و تعالیٰ دی ذات پاک نے شان دے مقام عطا فرمائے پر غور فرما آدم علیہ السلام دیا شانہ بعد بچنے میرے نبی دیا شانہ پہلے نے حضرت ابراہیم علیہ السلام دیا شانہ بعد بچنے پر میرے نبی دیا شانہ پہلے نے حضرت موسیٰ کلیم اللہ پیغمبر دیا شانہ بعد بچنے میرے نبی دیا شانہ پہلے نے حضرت عیسیٰ روح اللہ دیا شانہ بعد بچنے میرے نبی دیا شانہ پہلے نے عالم مختصر 1,23,999 کمے پیش نبی میری سرکارہ دی آمد تو پہلے تشریف لے کے آئے نے اللہ نے شانہ ساریاں نو عطا کیتیاں نے رب نے مقام دے ساریاں نو عطا فرمائے نے پر ساریاں نالو اونچیاں شانہ دے فضیلت اللہ نے میرے تے بڑے محبوب نو عطا سبحان اللہ ذوق نال بولو سبحان اللہ سبحان اللہ رب وحدہ لا شریک دی ذات پاک نے کل انبیاء علیہم السلام تو بد کے شانہ میرے محبوب امام الانبیاء نو عطا فرمائیاں نے نبی پاک دے غلاموں میری کی مجال میں گل کھولو کر کے جاما حدیث مصطفیٰ دا سہارا بنا کے میں ایک عرض کی آسمات فرما ترمذی میں جو حدیث پاک عرض کرن لگا عن ابی امامہ رضی اللہ تعالیٰ عنہ قال ان اللہ فضلنی علی الانبیاء او کما قال علیہ السلام سبحان اللہ امام الانبیاء دے غلام حضرت سیدنا ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے مدینے کے تاجدار صلی اللہ علیہ وسلم نے اپنی عظمت و شان بیان کر دیا ہویا میری سرکارہ نے فرمایا رب وحدہ لا شریک نے کل انبیاء علیہ السلام وچو سب نالو اچھریاں شانہ سب نالو اچھرے مقام مصطفیٰ دی ذات نو عطا کیتے نے کل تو شانہ بد کے میں مصطفیٰ دی ذات پاک نو ملیا نے میرے نبی امام الانبیاء دے غلامو ہن جب رب وحدہ لا شریک دی ذات پاک نے ایڈی عظمت شان والا ایڈے مقام تے رفعتاں تے بلندیاں والا سانو محبوب عطا کیتا ہے سانو نبی
عطا کیتا ہے تاکہ پھر نبی دے غلام خوش بھی ہوندے نے حضور دی آمد دا جشن بھی مناندے نے حضور دی آمد دیاں محفلاں بھی سجاندے نے میلاد بھی مناندے نے میلاد کیوں مناندے نے کیونکہ اسی جان دیا حضور دا میلاد منانا حضور دی آمد دی خوشی کرنا حضور دی آمد دی خوش ہونا اے او عمل اتھے بھی رنگ لگ جان دے اتھے بھی رنگ لگ جا اے عمل کوئی عام عمل نہیں بلکہ اتھے بھی رنگ لان والا عمل ہے اتھے بھی رنگ لان والا عمل ہے نبی پاک دے غلام ہو تاتے پھر حضور دے غلام حضور دی محفل پاک دے اندر بیٹھ کے حضور دی آمد دا جشن بھی منا دینے خوش ہو کے ایک دوسرے آنو محبت دا پیغام اہی دے دینے کہ او دی بزم سجا رنگ جاؤ او دا جشن مناؤ رنگ جاؤ گے او دی بزم سجا رنگ جاؤ گے او دا جشن مناؤ رنگ جاؤ گے او دا جشن مناؤ رنگ جاؤ گے میرے نبی امام الانبیاء دے غلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک نے مینوں تانوں جڑا محبوب دتا ہے شانہ ہی بڑیا پاک آیا ہے مقام ہی بڑے پاک آیا ہے تے جڑے حضور دے غلام حضور دے میلاد وچ بیٹھ کے خوش بھی ہوندے نے نعرے بھی لاندے نے خدا دی عزت دی قسم میلاد والے دے صدقے نال اللہ اتھے بھی رنگ لا دیتا ہے اللہ اتھے بھی رنگ لا دیتا ہے میرے نبی دے غلامو مینوں تے سرکاراں دا رنگ چاہیدا ہے ہن میں ویکھنا ہے کیڑے کیڑے عاشق نوں مدینے والے دا رنگ چاہیدا ہے تے کیڑا کیڑا عاشق مدینے والے دا رنگیا ہویا بیٹھا ہے اپنی اپنی محبت دا ثبوت تسی دینا ہے ہنے پتہ چل جا رہا ہے کہ عاشق کیڑا بیٹھا ہے رنگ چاہیدا کینوں ہے تے رنگیا ہویا کیڑا ہے جیڑا رنگیا ہویا ہوئے گا او دے ہاتھ تھلے نہیں ہون گے ہاتھ بلند ہون گے صرف ہاتھ بلند نہیں کرے گا زبان دیتے یہی جملے لاچے کے آوے گا کہ او دے بزم سجاؤ رنگ جاؤ گے او دا جشن مناؤ رنگ جاؤ گے او دا جشن مناؤ رنگ جاؤ گے میرے نبی امام الانبیاء دی غلامو کیوں پریشان بیٹھے ہو نبی دے غلامو اے رب تبارک و تعالیٰ دی ذات پاک نے مینوں تانوں جڑے ہاتھ عطا کیتے نے ایک گل یاد رکھنا کل جدو قیامت دا دن ہوے گا رب نے اس زبان نو بند کر دینا ہے پھر ان ہتھاں نے گواہیاں دینیاں نے پھر اج ہتھاں نو نبی دے ذکر دے اندر بلند کر تاکہ کل جدو قیامت دا دن ہوے اے ہاتھ رب دی بارگاہ وچ عرض کرن مالک مولا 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 جتھے جتھے بھی جدو جدو بھی تیرے یار دا ذکر ہوندا سی اے ہتھاں نو چک چک کے تیرے یار دا ذکر کردا سی او دی بزم سجا رنگ جاؤ گے او دا
دا جشن مناؤ رنگے جاؤ گے او دا جشن مناؤ رنگے جاؤ گے جڑے ہجے بھی ناراض بیٹھے نے انشاءاللہ تکبیر اللہ اکبر نعرہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلامو جڑے حج بھی سست بیٹھے نے انشاءاللہ اگلے جڑے جملے دین لگاواں چہریاں دے رونق بھی آوے گی تے چہریاں دے مسکراہٹ بھی آوے گی کہ چہرے اتے رونق آوے گی سجڑو نالے روحی نکھر جاوے گی سجڑا چہرے اتے رونق آوے گی سجڑو نالے روحی نکھر جاوے گی سجڑا کیوں او دا لنگر کھاؤ رنگ جاؤ گے او دی بزم سجاؤ رنگ جاؤ گے او دا جشن مناؤ رنگ جاؤ گے او دی بزم سجاؤ رنگ جاؤ گے آؤ میرے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلامو رب دی ذات پاک نے فرمایا انا آتینا کل کوثر محبوب اساتانو فضائل کثیرہ عطا فرما دیتا ہے آؤ اس معنی نو بیان کرن والی دوسری حدیث پاک میں عرض کردہ جاما علامہ امام طبرانی رحمت اللہ تعالیٰ نے آپ دی لکھی ہوئی کتاب المعجم الاوسط صفحات وچو حدیث پاک پڑھن لگاما عن عائشہ ام المؤمنین رضی اللہ تعالیٰ عنہا عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن جبرائیل علیہ السلام قال قلبت مشارق الارض ومغاربها فلم اجد رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم ولم ار بیتا افضل من بیت بنی ہاشم او کما قال علیہ السلام حضور دا فرمان سو کے جنہ جنہ دا سینہ مدینہ بیائے حتیٰ نو چوک کے بولو سبحان امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے غلاموں فرشتیاں دا سردار حضرت سیدنا جبرائیل علیہ السلام ایک بارہ میرے نبی دی بارگاہ اقدس دی اندر حاضر خدمت ہاتھ بن کے عرض کردہ لجپالا سونے میں مشرق دی سیر بھی کر کے آیا ماں میں مغرب دی سیر بھی کر کے آیا ماں محبوبہ بڑے اس نوکر جبرائیل نے پوری کائنات دی سیر کی تھیے پر پوری کائنات دے اندر تیری ذات ورگی مینوں کوئی اور ذات نظر نہیں آئی تیری حسین صورت ورگی حسین صورت تے سیرت ورگی لجپالا پوری ضرور زمین دی میں سیر کی تھیے پر تیری ذات ورگا مینوں کوئی نظر نہیں آیا میرے نبی امام الانبیاء دے غلاموں میری سرکارہ دی مبارک صورت کیڑی جنہ دے متعلق نبی پاک صاحب الولاد دے غلام حضرت سیدنا حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی بارگاہ وچ حاضر خدمت نے ہاتھ بن کے عرض کر دینے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ
من كل عيب كأنك قد خلقت كما تشاء سبحان اللہ حضرت حسان بن ثابت عرض کردے نے سونیا وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي حسان بن ثابت دیاں کھانے آج تکر تساں ورگا کوئی حسین و جمیل ویکھیا نہیں ویکھیا نہیں تساں ورگا حسین و جمیل آج تکر میں ویکھیا نہیں نبی پاک دے غلاموں سلطان العارفین دی زبان میرے ذہن وچ آ گئی ہے میرا دل پیا کردا ہے میں بھی جاواں تے پوری محفل نو سلطان العارفین دے دربار والے جاواں جنہ نے جانا ہے محبت نال بولو سبحان اللہ نہیں دل خوش نہیں ہویا تانوں چوک کے بولو سبحان سلطان العارفین ترجمہ کر دینے آپ فرماؤ دینے کہ ایک تن میرا اوے یارا چشمہ ہووے تے میں مرشد ویکھ نہ رجا چشمہ ایک کھولا تے ایک گجا اتنا نٹھیا صبر نہ آوے تے میں ہور کی دیوال پجا مرشد دا بولے گا کوئی قادری بیٹھا ہے کوئی شوربردی بیٹھا ہے کوئی نقشبندی بیٹھا ہے کوئی چشتی بیٹھا ہے جو بھی بیٹھا ہے اپنے اپنے مرشد کا تصور لیا کے ہتھانوں بلند فرما کے مرشد اپنے پیر و مرشد کی یاد نو تازہ کر دیا ہویا میرے نال مل کے پڑھو مرشد دا دیدار وے باہو دیدار وے باہو مرشد دا دیدار وے باہو سانو لکھ کروڑا ہزار اس سونی دی صورت کے بارے حضرت حسان عرض کردے نے سونے آج تک میری اکھاں نے تواڈے ورگا کوئی حسین و جمیل ویکھیا نہیں اگے تے آپ نے کمال کر دتی ہے عرض کردے نے وا اجمل من کلم طالب النساء
لجپالا میری آنکھاں ویکھدیاں کیویں تساں ورگا لال کسے ماں نے جڑیا نہیں سبحان اللہ کسے ماں نے تساں ورگا لال جڑیا ہی نہیں امام الانبیاء دے غلامو حضرت حسان عرض کردے نے خلقت مبرأ من کل عیب محبوبہ اللہ نے توانو ہر عیب تو پاک بنایا ہے ہر عیب تو پاک بنایا ہے بس چھوٹا جہا نکتہ عقیدے دے حوالے نال عرض کردہ جاواں ہن میریاں سرکاراں دا دربار لگا ہویا ہے حضور دی بارگاہ وچ کھلو کے حضور دا غلام حضرت حسان عرض کر رہے نے خلقت مبرأ من کل عیب محبوبہ اللہ نے تو ہر عیب تو پاک بنایا ہے اوہ نبی دے عیب تلاش کرن والیا نبی دے عیب جوئیاں کرن والیا نبی دے عیب لبن والیا ہن غور فرما حسان بن ثابت حضور دے سامنے کھڑے نے ہو ہی نہیں سکتا اگر حسان بن ثابت کوئی غلط گل فرما رہے نے تے میریاں سرکاراں اصلاح نہ فرمان نانا جے میں حسان بن ثابت نے عرض کی تیسینا خلقتا مبرأ من کل عیب اللہ نے تو ہر عیب تو پاک بنایا ہے اگر سرکاراں وچ کوئی عیب ہوندہ تے میریاں سرکاراں نے فرمونا سی حسان ایک ہی بھی آکھنا ہے میرے اندر تے فلاں عیب اللہ نے رکھے ہے فلاں عیب اللہ نے رکھے ہے فلاں عیب اللہ نے رکھے ہے نانا میرے نبی دے غلاموں مدینہ دے تاجدار نے حسان بن ثابت دی زبان چوں اپنی نعت سن کے حضور نے خوشی کا اظہار بھی کیتا ہے سرکار نے بطور تحفہ اپنی کملی بھی پیش کر دیتی بطور تحفہ حضرت حسان نو اپنی کملی بھی دیتی ہے حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے کا انکا قد خلقتا کما تشاف محبوبہ جیمیں جیمیں تساں پڑھن دی خواہش کی دیئے اس رب دی ذات پاک نے تو انہوں بڑا چھڑے آئے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت جبرائیل علیہ السلام عرض کر دینے سونے مشرق دی سیر بھی کر کے آیا ماں سونے مغرب دی سیر بھی کر کے آیا ماں پوری کائنات دی سیر کی دیئے پر تیرے برگا میں نو کوئی اور نظر نہیں آیا گل اتھے ختم نہیں کی تھی جبرائیل عرض کر دینے لجپالا پوری کائنات دی سیر کی دیئے تیری ذات ورگی کائنات وچ مینوں ذات کسے دی نظر نہیں آئی تیرا قبیلہ بنو ہاشم دے خاندان ورگا مینوں کوئی خاندان نظر نہیں آیا اللہ وعدہ لا شریک دی ذات پاک نے تانو او شان عطا کیتیاں نے رب نے تانو او مقام عطا کیتے نے میں اپنے موضوع تو نہیں ہٹیا رب فرما رہے اننا اعطینا کل کوثر محبوب اسد تانو فضائل کثیرہ عطا فرما دیتے نے محبوب اسد تانو براول ورانا شان عطا کر دیتیاں نے تاں تے پھر نبی دے غلام حضور دی آمد دے خوش بھی ہوندے نے حضور دی آمد دا جشن بھی بنا دینے نعرے یہی لا دینے کہ او دی بزم سجاؤ رنگے جاؤ گے او دا جشن مناؤ رنگے جاؤ گے او دی بزم سجاؤ رنگے جاؤ گے جشن مناؤ رنگے جاؤ گے چھٹو فتوے حکم محبت سمجھ لوے جبرائیل دینو سنت سمجھ لوے چھٹو فتوے حکم محبت سمجھ لوے جبرائیل دینو سنت سمجھ لوے
میرے نبی دے غلامو جد سرکاراں دی آمد مبارک ہوئی ہے رب تبارک و تعالی دی ذات پاک نے حضرت سیدنا جبرائیل علیہ السلام نے حکم دیتا اللہ نے فرمایا جبرائیل عرض کردے میں جی رب جلیل رب دی ذات پاک نے فرمایا جبرائیل 3 جھنڈے چک مالک 3 جھنڈے میرے کول موجود نے اللہ نے فرمایا ایک مشرق دلا دے ایک مغرب دلا دے ایک کعبے دی چھت دلا دے تاکہ کائنات والیاں نو پتہ چل جاوے کائنات وسان والے محبوب دی آمد ہو گئی ہے کائنات وسان والے محبوب دی آمد ہو گئی ہے نبی پاک دے غلامو شاعر نے یہی اس چیز کو اپنے رنگ دے اندر بیان کیتا ہے چھٹو فتوے حکم محبت سمجھ لوے جبرائیل دی سنت سمجھ لوے جھنڈے اج لہراؤ لگے جاؤ گے جھنڈے اج لہراؤ لگے جاؤ گے او دی بزم سجاؤ لگے جاؤ گے او دی بزم سجاؤ لگے جاؤ گے جشن مناؤ رکھے جاؤ گے آؤ میرے نبی دے غلامو اللہ وحدہ لا شریک دی ذات پاک نے فرمایا اِنَّا آتَيْنَا کل کوثر محبوب اسفانو فضائل کثیرہ عطا فرما دیتے نے آؤ اس معنی بیان کرنے والی دوسری حدیث پاک عرض کردہ جاما ترمذی وچوں حدیث پاک پڑھ رہے آما توجہ دے نال سماعت فرمائیں عن ابی کعب رضی اللہ تعالی عن النبی صلی اللہ علیہ وسلم اذا کان یوم القیامہ قلت امام النبیین وخطیبهم وصاحب شفاعتهم غیر فخر او کما قال علیہ السلام نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی سنگیوں میرا موضوع سمجھ آ رہا ہے اِنَّا أَعْطَيْنَا کل کوثر اگے تے 15 قوال نے حالے تے میں پہلے قول تے بیٹھا ہوں اللہ فرماتا ہے محبوبہ اساں تانوں فضائل کثیرہ عطا فرما دیتا ہے تے جیڑا فضائل کثیرہ رب والوں سرکاراں نو عطا ہوئے نے نا احباب قرآن وچوں تے محمد مصطفیٰ دے فرمان وچوں سماعت فرما میرے نبی دے غلاموں مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا کان یوم القیامہ حضور نے فرمایا قیامت دا دن ہوئے گا کنت امام النبیین فرمایا میں محبوب کل نبیان دا امام ہوا کل نبیان دا امام ہوا سرکارہ نے فرمایا وہ خطیبہ ہوں تے کل نبیان دا خطیب بھی ہوں گا حضور علیہ السلام نے فرمایا قیامت والے دن رب تبارک و تعالی دی ذات پاک نے شفاعت میں محمد مصطفیٰ دی قبول فرمانی میرے نبی امام الانبیاء دے غلاموں سرکارہ نے فرمایا قیامت والے دن شفاعت بھی میں کرانی ہے انہی شانہ پان دے باوجود بھی حضور فرماتے نے خیر فخر جنیاں بھی منو شانہ دے مقام ملے نے میں انہاں گلہ دے فخر نہیں کردہ انہاں گلہ دے فخر نہیں کردہ میرے نبی امام الانبیاء دے غلاموں پھر رب تبارک و تعالی دی ذات پاک بلو عزت مل جاوے عظمت مل جاوے شان و شوکت مل جاوے مال دے دولت مل جاوے پھر اپنی عزت دے مان نہیں کرنا چاہیے اپنے مال دے مان نہیں کرنا چاہیے شان و شوکت دے مان
استعمال نہیں کرنا چاہیے کیونکہ اس چیز نو نہ خدا نے پسند کیتا ہے نہ خدا دے مصطفیٰ نے پسند کیتا ہے تاتے میریاں سرکاراں نے فرمایا رب نے شانہ تے بڑیاں دتیاں نے پر غیر فخر کسے گال دے بھی میں فخر نہیں کرتا میرے نبی دے غلاموں آؤ اسے حدیث مبارکہ نو ذرا کھول کے دوسری حدیث پاک تو عرض کردہ جاما نبی پاک دے غلام حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما حدیث پاک روایت کر دینے فرموتے نے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلامہ دے تھرمٹ لگا ہویا ہے حضور دے غلام تشریف فرمانے سرکاران دی انتظار وچ بیٹھے نے مدینے دے تاجدار دے غلامہ نے آپس وچ گلاں باتاں شروع کر دتیاں انہاں وچوں بعض نے فرمایا خالق ذوالجلال نے حضرت ابراہیم نبی نو بڑیاں شاناں دتیاں نے حضرت موسیٰ کلیم اللہ نو بڑیاں شاناں عطا کیتیاں نے حضرت آدم علیہ السلام نو بڑیاں شاناں عطا کیتیاں نے نبی کے پاک دے غلام تذکرہ سابقہ انبیاء علیہ السلام دا فرما رہے نے گلاں باتاں ہی کر رہے نے اللہ وحدہ لا شریک دی ذات پاک نے حضرت ابراہیم نو خلیل اللہ بنایا حضرت موسیٰ علیہ السلام نو کلیم اللہ بنایا حضرت اسماعیل علیہ السلام نو روح اللہ بنایا حضرت عیسیٰ علیہ السلام نو روح اللہ بنایا میرے نبی دے غلاموں گلاں باتاں پہ کر دینے سرکار آ رہے نے جلدیاں سرکار اپنے غلامہ دے قریب آ گئے نے میرے نبی نے غلامہ نو سلام کیتا ہے غلامہ نے سلام دا جواب دیتا سلام دا جواب دیر تو بعد سرکارہ نے اپنے غلامہ دی گفتگو بھی سن لیا ہے انبیاء علیہ السلام دا تذکرہ پہ کر دینے میریاں سرکارہ نے اپنے غلامہ دے نال خطاب فرمایا حضور نے فرمایا میرے غلاموں ایدے اندر بھی کوئی شک نہیں کہ اللہ نے ابراہیم نو شانہ دیا نے ایدے اندر بھی کوئی شک نہیں اللہ نے حضرت موسیٰ کلیم اللہ نو بھی شانہ دیا نے ایدے اندر بھی کوئی شک نہیں رب دی ذات پاک نے حضرت عیسیٰ روح اللہ نو بھی شانہ دیا نے کل نبیاں نو اللہ نے شانہ دیا نے کسے نبی دی شان دے اندر کوئی شک نہیں مگر غور کرو میری سرکارہ نے فرمایا اگر ابراہیم خلیل اللہ موسیٰ کلیم اللہ اسماعیل ذبیح اللہ عیسیٰ روح اللہ فرمایا پھر میں بھی تے حبیب اللہ سبحان اللہ فرمایا میں بھی تے پھر حبیب اللہ بانا اگرچہ رب نے شانہ ساریاں نو دتیاں نے کوئی خلیل اللہ بن گیا ہے کوئی شفیع اللہ بن گیا ہے کوئی نجی اللہ بن گیا ہے کوئی ذبیح اللہ بن گیا ہے کوئی کلیم اللہ بن گیا ہے سرکارہ نے فرمایا میں بھی تھے اس رب دی ذات پاک دا حبیب بن کے آیا ماں میں بھی تے پھر حبیب اللہ ماں میرے نبی دے غلاموں سرکارہ نے گل ختم نے کی تھی میرے نبی نے فرمایا قیامت والے دن جنت دا دروازہ پہلے میرے واسطے کھولیا جاوے گا میں اس گل سے بھی فخر نہیں کرتا میری سرکارہ نے فرمایا جنت وچ پہلے میں جاؤں گا اس گل دے بھی فخر نہیں کرتا میرے نبی نے فرمایا حمد والا جھنڈا میں مصطفیٰ دے ہاتھ وچ ہوے گا میں اس گل سے بھی فخر نہیں کرتا سرکارہ نے فرمایا قیامت والے دن شفاعت بھی میں مصطفیٰ نے کرانی ہے انہاں گلاں دے بھی میں فخر نہیں کرتا میرے نبی دے غلاموں ہن نبی دے غلاماں دا میرا تہاڈا اے ایمان تے عقیدہ وے ساڈا نہ دنیا وچ سرکاراں تو علاوہ کوئی سہارا ہے
نہ آخرت میں جو سرکاراں دے علاوہ کوئی سہارا ہوئے گا ایتھے بھی ساڈے بیڑے پار ہونے نے حضور دے صدقے دے نال ہونے نے اوتھے بیڑے پار ہونے نے حضور دے صدقے نال ہونے نے او نبی دے غلامو دنیا وچ ساڈے کول کوئی غلطی سرزد ہو گئی ہے رب نے اپنا در نہیں اپنے محبوب دا در وکھایا اپنا در نہیں دکھایا اپنا در نہیں دکھایا اپنے محبوب دا در دکھایا ہے میری کی مجال میں گل قلو کر کے جاما سماعت فرما رب دا قرآن اللہ فرما دے بلو انہم الظلموا انفسہم جاؤ رب فرما دے کالیاں کالیاں زلفا والے اپنے غلاموں فرما دے اگر اپنی جانا دے ظلم کر بیٹھ اگر اپنی جانا دے زیادتیاں کر بیٹھ مالک و مولا پھر کی کرنے رب نے فرمایا جاؤ میرے پھیل نہیں تیرے بوہے تے آ جان توبہ کی مہر تولا دے بھی میں رب بخشش فرما دے میں رب انہاں دی بخشش فرما دے مانگا میرے نبی دے غلامو آج ساڈے عقیدیاں دے حملے پہ ہوندے نے آج رٹے پہ لگ دے نے صرف رب صرف رب صرف رب بس رب کولو ہی منگنا ہے اوہ نبی دے غلامو ایک دا ایمان نہیں رب کولو منگنا ہے ساڈا بھی یہی ایمان ہے ساڈا بھی یہی عقیدہ ہے رب کولو ہی منگنا ہے رب کولو ہی منگنا ہے رب کولو ہی منگنا ہے پر دوسری گل جیڑی تہاڈی سمجھ وچ نہیں آندی اج اینا چیز چشتی دسن لگا ہے نبی دے غلامو کسے دا بھی اس گل تو انکار نہیں رب کولو منگنا ہے وہ دیندا تے رب پر دیندا کسے پاکاں دے وسیلے دے نال دیتا تیرا پہ پر دیتا کسے پاکاں دے وسیلے دے صدقے نالے اللہ فرماتا ہے میں یہ عطا کرن والا ماں میں ہی دے مانگا مگر اپنے اس دعا دے درمیان میں رب دے درمیان دے اپنے درمیان میرے کسے پاک نبی دا یا ولی دا وسیلہ پاک میں رب کو مانگ رب فرماتا ہے جڑا کچھ منگے گا تینوں عطا فرما دیوا دیندا رب دیندا پر دیندا کسے پاکاں دے وسیلے دے صدقے نال یارو ڈائریکٹ رب کولوں کوئی چیز نہیں جے لبدی میرے کول وقت نہیں جے موضوع میرا یہی ہوندا تے قرآن و حدیث دی روشنی وچ احباب نو محبت بھریاں گلاں عرض کردا کہ دیندا رب پر ڈائریکٹ نہیں دیندا پاکاں دے وسیلے دے صدقے نال ہی عطا کردا ہے میرے نبی دے غلامو تاں تے پھر ساڈا ایمان تے یقین ہے دنیا میں جو کامیابیاں مل رہیاں نے یا ملڑیاں نے صدقہ مصطفیٰ دائے وسیلہ مصطفیٰ دائے نگاہ محبوب مصطفیٰ دیاں نے اوہ جو تو قبر میں تو جاواں گے ساڈے تے کرم ہون گے وسیلہ مصطفیٰ دا ہون گے صدقہ مصطفیٰ دا ہون گے موت دے وقت ساڈے تے کرم ہون گے وسیلہ مصطفیٰ دا ہون گے صدقہ مصطفیٰ دا ہون گے اوہ معاشر دے میدان دے اندر جو ساڈی بخشش ہوے گی او بھی سرکار علیہ الصلوۃ والسلام دے صدقے دے نال ہوے گی سلطان العارفین رحمت اللہ تعالی علیہ آپ نے اس کی بڑی بہترین طریقے دے نال ترجمانی کی دیئے آپ فرماتے نے کہ بے بسم اللہ اسم اللہ دا اتے ایوی کہنا بھارا
اتے چھٹ سی عالم سارا درود نبی دے جینا اے پسارا ہو میں قربان قربان انا تو باہو وجنوں ملیا نبی سہارا زندہ آباد میں قربان ہونا تو باہو جنوں ملیا نبی سہارا ہو بیلیا ہر وقت دعا کریا کر کہ مالک دنیا وچ بھی حضور دا سہارا نصیب فرما موت دے وقت بھی حضور دا سہارا نصیب فرما قبر وچ جائیے تے قبر وچ بھی حضور دا سہارا نصیب فرما میدان محشر وچ دو ہوئیے رب دی عدالت وچ ہوئیے اس وقت بھی سانو حضور دا سہارا نصیب میرے نبی امام الانبیاء دے غلاموں وقت تقریباً ہو گیا ہے آپ احباب دی تھکاوٹ دا شکار میں محسوس ہو رہے ہو وگرنہ میرے طرفوں ٹینشن نہیں لینے میں الحمدللہ دو تین گھنٹے بولنا لا جوانا ایسے کوئی پریشانی والی گل نہیں اللہ دے فضل و کرم نال رات میری بہاولپور حاضری سی تے پونے 2 گھنٹے میں گفتگو کی دی ہے صبح پھر میں 1.5 گھنٹہ گفتگو کر کے شام نو پہنچے ہاں تے پھر آپ احباباں دے زیارت واسطے میں حاضر ہو گیا آپ احباباں نو ملوز خاطر رکھ دیا ہویا 1 گھنٹہ گفتگو ہو گئی ہے آپ بھی تھکاوٹ وچ میں محسوس ہو رہے ہو رب تبارک و تعالی دی بارگاہ وچ انی ایک دعا ہے حکم ہے جی 12 بجے تک گفتگو کرنی ہے تے میں چلنا تو اڈے نال ہی خاص کر اگے جڑے فرنٹ سیٹ دے بیٹھے نے پچھلیاں نالوں بھی زیادہ سست نظر آ رہے نے یار تسی تے میرے سامنے بیٹھے ہو تسی تے محبت دا مظاہرہ کرو تانوں ویکھ کے پچھلے بھی جاگ پین گے ہن جاگ رہے ہو تے 20 منٹ ٹائم ہور مل گیا ہے اے ذکر خیر سبحان اللہ اے تے پھر قسمت نال ہی ملدے نے نا اے راتاں تے باتاں اے حسین لمحے قسمت نال باقی دنیا داری نظام او تے چل رہا ہے تے چلدا رہنا ہے اسی نہیں شان دے نظام چل رہا سی جدوں منا من مٹی دے تھلے تر جاواں گے تے پھر بھی نظام نہیں رکے گا نظام چلدا رہے گا مگر جیڑا وقت انہاں عظیم مقدس محفلاں دے اندر گزار اسی جاواں گے نا خدا دی عزت دی قسمیں اے دے صدقے دے نال قیامت والے دن رب دی بارگاہ وچوں بھی شان تے مقام ملے گا اے دے صدقے دے نال اللہ نے قبر وچ بھی نور فرما دینا ہے ہن جے جاگ رہے ہو 20 منٹ دیندے ہو تے پھر بولو سبحان اللہ کیا بات ہے ذوق نال بولو سبحان اللہ ہون ایک گل ہور بھی حل کراں اگلے جڑے 20 منٹ رہ گئے نے نا تقریر میں تھوڑی کرنی ہے تے تساں تقریر زیادہ کرنی ہے جے اے سودا بھی منظور ہے تے پھر بولو سبحان اللہ
میرے نبی امام الانبیاء دے غلاموں ایڈیاں شانہ والا نبی ایڈے مقام والا نبی سبحان اللہ اللہ تبارک و تعالی دی ذات پاک مینوں توانوں یعنی سرکار دی امت جدو عطا فرمایا وہ جڑی دوسری آیہ مبارکہ دوران خطبہ میں تلاوت کی تھی اسے آیہ مبارکہ دا بس ترجمہ ہی عرض کرن لگا امید ترجمے جی 20 منٹ پورے ہو جائیں گے رب تبارک و تعالی دی ذات پاک نے عظمت و شان والا محبوب جدو حضور دے غلاماں نو دتا اپنے بندیاں نو دتا پھر اللہ وحدہ لا شریک نے سرکاراں دی آمد دا اعلان قرآن وچ فرمایا پڑھیے قرآن پھر تھک گئے ہو لگتے پڑھیے قرآن سبحان اللہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدو عظمت و شان والا محبوب آیا مقام والا نبی آیا رب دی ذات پاک نے میرے دوڑے نال خطاب فرمایا خطاب کی اللہ دے قرآن نے بیان کیتا رب تبارک و تعالی نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ فرماتا ہے لقد تحقیق من اللہ میں احسان کیتا ہے میں احسان کیتا ہے میں احسان کیتا ہے مالک نہ دے احسان کیتا ہے فرمایا علی المؤمنین میں مومنین دے احسان کیتا ہے نبی دے غلاموں ہن میں دیکھنا ہے اگلے جملے کیڑے ذوق دے نال تسی سن دے تے جملیاں دا کس طریقے دے نال تسی بول پاندے رب دی ذات پاک نے فرمایا اذ بعث فیہم رسولا مومنوں میں تواڈے تے احسان کیتا ہے جو اپنا محبوب میں تانوں عطا فرما دیتا سبحان اللہ اپنا نبی میں نعرہ تکبیر ہاتھوں بلند کر کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سرکار کی آمد دلدار کی آمد سونے کی آمد مدنی کی آمد جشن عید میلاد النبی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میرے نبی دے غلاموں سرکار تشریف لے کے آئے نے تے حضور دی آمد دا اعلان رب پیا کرتا ہے رب فرما رہا ہے رب فرما رہا ہے مومنوں میں تواڈے تے احسان کیتا ہے تے تانوں اپنا محبوب عطا فرما دیتا ہے مقام والا میں نبی تانوں عطا کر دیتا ہے سجڑوں تے بیلیو جس محبوب دی آمد دا اعلان رب فرماوے تے نبی دے غلام کیوں نہ فرمان نبی دے غلام جشن کیوں نہ منان نبی دے غلام خوش کیوں نہ ہو نا بھائی نا اسا نہ ادھر دیاں سننیاں نے نہ ادھر دیاں سننیاں نے اسی تے قرآن ویکھنا ہے تے حضور دا فرمان ویکھنا الحمدللہ الحمدللہ ذمہ داری دے نال گل عرض کر رہا ہاں اج بھی ذمہ دار ہوواں گا تے بھی ذمہ دار ہوواں گا امام الانبیاء دی جشن منان دا ذکر سانو قرآن نے بھی دسیا ہے قرآن نے بھی اعلان کیتا ہے حضور دے فرمان نے بھی اعلان کیتا ہے سانو دعوت ملی گئی ہے قرآن والو بھی ملی ہے حضور دے فرمان والو بھی ملی ہے پھر نبی دے غلاماں نے خوشیاں بھی منانیاں نے حضور دی آمد تے جشن بھی منانے نے کہ اسی جشن مناواں گے سرکار دی آمد تے نا بھائی نا میرے نال تساں وعدہ کیتا ہے اگلی تقریر آپاں رل کے کرنی ہے مل کے پڑھو تے ہتھاں نوں بلند کر کے اسی جشن مناواں گے سرکار دی آمد تے اسی جشن مناواں گے سرکار دی آمد
دے جدو تکر عشق والی تار میرے نال نہیں ملاؤ گے اگے نہیں جاواں گا کچھ احباب جاگ پینے کچھ ہجے بھی سستی وچ بیٹھے نے اسی جشن مناواں گے سرکار دی آمد تے جڑے ہجے بھی ناراض بیٹھے نے ہاتھ جنہاں نے ہجے بھی نہیں چکے انشاءاللہ اگلے جملے دے چکن گے اسی جشن مناواں گے سرکار دی آمد تے او چلتے لہراواں گے جھنڈے لہراواں گے سرکار دی آمد تے اسی جشن مناواں گے سرکار دی آمد تے الحمدللہ مینوں تے سارے میلاد والے نظر آ رہے ہیں میلاد والے بیٹھے نے پھر جی میلاد والے پڑھن دا ثبوت بھی دیو جھنڈے لہراواں گے سرکار دی آمد تے او جھنڈے لہراواں گے سرکار دی آمد تے اسی جشن مناواں گے سرکار دی آمد تے اسی پیار محبت تے او اج مٹھیاں جذبیاں دا اسی پیار محبت دے اج مٹھیاں جذبیاں دا لنگر ورداواں گے سرکار دی آمد تے لنگر ورداواں گے سرکار دی آمد تے او جھنڈے لہراواں گے جھنڈے لہراواں گے سرکار دی آمد تے اس جشن مناواں گے سرکار دی آمد تے میرے نبی دے غلام رب ذوالجلال نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا مومنوں میں تواڈے تے شان کیتا ہے اپنا محبوب میں تانوں عطا فرما دیتا ہے حالانکہ جے دیکھیا جاوے اللہ نے ہور تے بڑیاں نعمتاں اپنے بندیاں تے کیتیاں نے رب تبارک و تعالی دی ذات پاک نے کسے جگہ دے کسے ایک نعمت کا بھی ذکر کر دیا ہویا اے نہیں فرمایا میں فلا چیزاں دیتیاں نے احسان کیتا ہے وہ نبی دے غلام رب نے مینوں تانوں انسان بنایا ہے اللہ دی نعمت پر اے نہیں فرمایا میں احسان کیتا ہے میرے نبی دے غلام رب تبارک و تعالی نے مینوں تانوں مسلمان بنایا اے نہیں فرمایا میں احسان کیتا ہے خالق ذوالجلال نے اللہ وحدہ لا شریک نے مینوں تانوں حضور دا غلام بنایا پر اے نہیں فرمایا میں احسان کیتا میں احسان کیتا ہے میں احسان کیتا ہے نانا رب وحدہ لا شریک نے اے سونی جی صورت دیتی ہے اے نہیں فرمایا میں احسان کیتا ہے سونی جی صورت دیتی ہے اے نہیں فرمایا میں احسان کیتا ہے وہ نبی دے غلاموں رب تبارک و تعالی نے مینوں تانوں ویکھن واسطے اکھ دتی ہے اے نہیں فرمایا میں احسان کیتا ہے اللہ وحدہ لا شریک نے سنن واسطے کان دتے نے اے نہیں فرمایا
میں احسان کیتا ہے رب نے بولن واسطے زبان دیتی ہے اے نہیں فرمایا میں احسان کیتا ہے خالق ذوالجلال نے کام کاج کرن واسطے سانو اللہ وحدہ لا شریک نے اے بازواں دی طاقت دیتی ہے اے نہیں فرمایا میں احسان کیتا ہے چلن پھرن واسطے رب نے پاؤں پیر دیتے نے اے نہیں فرمایا میں احسان کیتا ہے میرے نبی امام الانبیاء دے غلاموں کیڑیاں کیڑیاں نعمتاں رب رب دیاں گن گن کے تانوں سناواں اے رب دیاں نعمتاں تیریاں نے اللہ فرماوندا ہے فَإِنَّ تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا رب فرماتا ہے میں تواڈے تے نعمتاں انیاں کیتیاں نے اگر میری نعمتاں نو تساں گننا چاہو شمار کرنا چاہو اللہ فرماتا ہے لا تحصوها میری نعمتاں دا تواڈے کولوں شمار نہیں ہو سکدا میری نعمتاں دی گنتی تواڈے کولوں نہیں ہو سکدی مطلب کی اللہ نے جڑیاں نعمتاں دتیاں نے اے گنتی دے برابر نہیں رب نے ان گنتی نعمتاں عطا کیتیاں ان گنتی رب نے نعمتاں دتیاں نے پر نبی دے غلامو اللہ نے اے نہیں فرمایا مومنو میں احسان کیتا ہے میں احسان کیتا ہے نبی دے غلامو حالانکہ رب دی ہر نعمت بڑی شان والی رب دی ہر نعمت بڑے مقام والی کسی نعمت کو ہلکا نہیں سمجھنا چاہیے اے نبی دے غلامو نعمتاں دی قدر ویکھنی ہے اکھ والی نعمت دی قدر انہاں کولوں پوچھ جنہاں نوں اللہ نے اے نعمت عطا نہیں کیتی کان والی نعمت دی قدر پوچھنی ہے انہاں کولوں پوچھ جنہاں نوں رب دی ذات پاک نے سماعت کرن والی نعمت عطا نہیں فرمائی رب تبارک و تعالی دی ذات پاک دی عطا کردہ نعمت جو زبان والی نعمت دی قدر پوچھنی ہے انہاں کولوں جا کے پوچھ جنہاں نوں اللہ نے بولن دی قوت نہیں دتی مطلب کی رب دیاں عطا کردہ ساری نعمتاں شان والیاں نے ساری مقام والیاں نے تے پہلی وڈی پھر دوسری پہلے نالوں وڈی پھر تیسری دوسری نالوں وڈی پھر چوتھی تیسری نالوں وڈی پنجویں پھر چوتھی نالوں وڈی یعنی ہر نعمت رب دی شان والی ہے پر کسی جگہ دے خالق نے یہ نہیں فرمایا مومنوں میں فلا فلا چیزیں دتیاں نے تواڈے تے احسان کیتا ہے جدوں سرکاراں دی آمد ہوئی ہے حضور تشریف لے کے آئے نے سرکاراں دی آمد اللہ نے اعلان بھی کیتا ہے مومناں دے نال خطاب بھی فرمایا ہے تے فخر دے نال خطاب کی کیتا فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا مومنو میں تواڈے تے احسان کیتا ہے جو اپنا معبود عطا فرما دیتا یہ دی وجہ کی ہے باقی نعمت عطا ہویاں نے پر احسان نہیں جتلایا جو تو رب والو اے نعمت عطا ہوئی ہے اللہ فرما رہے مومنوں میں احسان کیتا ہے یہ وجہ دس نہ دے ماں کہ اللہ نے اس نعمت احسان کیوں جتلایا ہے کہ اس گل نو ایتھے رکھ دئی اگلے سال آ کے سنائیے سبحان اللہ نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دے غلاموں در اصل اے دے اندر راز اے نعمت دی نشان والی ہے اے نعمت دی مقام والی ہے اگر میں نو توانو اے نعمت نہ ملدی اللہ وحدہ لا شریک نہ زمین بڑھاندا نہ آسمان بڑھاندا نہ لو نہ عرش نہ فرش اس دنیا کائنات دا نظام نہ سجادا حضرت انسان نہ بنادا مسلمان نہ بنادا امام الانبیاء دے غلامو اتے کل کائنات نہ بڑھدی جے رب اس نعمت نو پیدا نہ فرمادا مطلب کی رب دی ذات پاک نے
کل کائنات نو بنایا پھر کل کائنات دا نظام سجایا مینوں تانوں مسلمان بنایا انسان بنایا اے جڑیاں بھی نعمتاں عطا ہویاں نے اے اکو ایک اس ذات پاک دے صدقے نال ہی عطا ہویا اس مقدس نعمت دے صدقے نال ہی عطا ہویا نے اگر اے نعمت نہ ملدی تو پھر کوئی نعمت بھی نہ ملدی جب ساری نعمتاں اس نعمت دے طفیل رب نے دیا نے پھر جب اس نعمت کی آمد ہوئی اللہ نے تاں تے پھر اعلان کیتا ہے فخر بھی کیتا ہے فرمایا مومنو میں تواڈے تے احسان کیتا ہے تے تانوں اپنا محبوب عطا کر دیتا ہے نبی دے غلاموں تاں تے پھر جشن بھی منانے خوش بھی ہونے حضور دی آمد والے دن نو عید والا دن سمجھنے بھی عید والا دن منانے بھی تے ایک دوسرے نو مبارک بادہ بھی دینے مسکرا کے ایک دوسرے وال ویکھ کے اسی بس نعرے ہلانے کہ اسی جشن مناواں گے سرکار کی آمد دے اسی جشن مناواں گے سرکار کی آمد دے نبی دے غلاموں تقریر میری ختم ہو گئی ہے حاضری میری مکمل ہو گئی ہے ہن آخر دے اندر محبت دا مظاہرہ اجدا کرو پیار دا مظاہرہ اجدا کرو واپسی دا جو سب کر کے جاواں نبی دے غلاماں نو یاد کر کے جاواں 50 فتح دے حضور دے جوتے جاگ دے عاشقاں دے سامنے اس ناچیز چشتی نے حضور دا میلاد بیان کیتا ہے اس جشن مناواں گے سرکار کی آمد دے وہ جھنڈے لہراواں گے جھنڈے لہراواں گے سرکار کی آمد دے اس جشن مناواں گے سرکار کی آمد دے جھنڈے لہراواں گے آمد دے اس جشن مناواں گے کی آمد دے نبی دے غلاموں اے میرا ذوق پیا آخرائے میرا دل پیا کردائے آخر دے اندر اپنی اپنی محبت دا سبوت اٹھ کے نہ دئیے ذوق نال مارے نہ لائیے کہ اسی شان مناواں گے سرکار کی آمد دے او جھنڈے جشن مناواں گے سرکار کی آمد دے او دنیا نال دیواں گے اج پیغام امن دا ظہور دنیا نال دیواں گے پیغام امن دا اٹھے یار مناواں گے سرکار کی آمد دے اٹھے یار مناواں گے سرکار کی آمد دے اور جھنڈے لہراواں گے
اسو جشن مناواں گے سرکار دی آمد تے نبی دے غلام مینوں پورا یقین ہے یہ پہلے جڑی جملے نے پوری محفل نال ہو گئے ہوں گے میرا دل پیا کردا ہے ہن میں خاموش ہواں یہی جملے تساں سارے ذوق بنا کے مل کے پڑھو اسو جشن ذوق نال اسو جشن سرکار دی آمد تے اسو جشن مناواں گے سرکار دی آمد دے آخری نعرہ دے زور نال جھنڈے لہراواں گے او جھنڈے لہراواں گے سرکار دی آمد تے اسی جشن مناواں گے سرکار دی آمد تے